وَاتَّبِعْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِیفًا۔ حضرات محترم، ٹھیک بڑے اختصار دے نال میں نقشہ پیش کرنا چاہنا ہے۔ بابا تبلیغ امام المواحدین سرتاج الانبیاء جد السلاطین خلیل الرحمن ابراہیم علیہ السلام دا کہ ہادی کائنات رہبر کائنات محمود الافعال حمید الصفات مجمع الحسنات محبوب ذوالجلال محمد پاک صلی اللہ علیہ وسلم نو پابند کیتا جا رہا ہے وَاتَّبِعْ مِلَّةَ إِبْرَاهِيمَ حَنِیفًا۔ سونیا تسی بھی انہاں دی پیروی کرو۔ کیوں؟ میرے محبوب جی تسی کائنات واسطے نمونہ جے، زہاد آباد خیار اشراف واسطے نمونہ جے، لیکن قد کان لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ اذ قالوا لقومہم انا براء منکم ومما تعبدون من دون اللہ۔ سونیا تسی کائنات واسطے نمونہ تے تواڈے واسطے بھی میرا ابراہیم خلیل بہترین نمونہ۔ تو سمجھو گل ایویں نہیں آقا فرماندے لوگو جدوں میرے تے درود پڑھ دیو میرے بابا ابراہیم تے درود پڑھیا کرو، جدوں میری آل تے درود پڑھ دیو میرے بابا جی دی آل تے بھی درود پڑھیا کرو۔ او لوگو تانوں نہیں پتا اللہ نے مدینے نو شرف عظمت بزرگی میریاں دعاواں نال عطا فرمائی ہے، لیکن مکہ معظمہ نو شرف عظمت بزرگی میرے بابا ابراہیم خلیل دیاں دعاواں نال عطا فرمائی ہے۔ لوگو میرا بابا او جے جنہ دی پیدائش بھی کائنات تو منفرد، جنہ دی پرورش بھی کائنات تو منفرد، جنہ دی تعلیم بھی کائنات تو منفرد، جنہ دی تربیت بھی کائنات تو منفرد، جنہ دی لطافت بھی کائنات تو منفرد، جنہ دی فصاحت و بلاغت بھی کائنات تو منفرد، جنہ دی خطابت بھی کائنات تو منفرد۔ 71 مقامات قرآن دے، 71 مقامات پڑھو تے دل ٹھارو۔ خطابت ایسی، فصاحت ایسی، بلاغت ایسی، جرت ایسی کہ کائنات وچ کوئی مثال نہیں ملتی۔ 3 مناظرے کیتے نمرود مردود دے نال تو بد الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق فات بہا من المغرب فبہت الذی کفر۔ انہوں اندے جے دلائل میرا اللہ موت و حیات دا مالک ہے، کمینہ بدبخت رزیل کہن لگا میں بھی موت و حیات دا مالک ہاں۔ بے گناہ نو پھائے لواتا تے پھائے لگن والے نو چھڑ دیتا،
جناب ابراہیم فرماندے نے میں کیوں تیرے نال سر کھپاواں کیوں الجھاں اور میرا رب تے ہوئے جڑا مشرق والوں سورج چاڑدا ہے مغرب وال غروب کردا ہے جے تو بھی رب ہے اج مغرب والوں چڑھا کے وکھا لاجواب ہو گیا فبہت الذی کفر حقانی صاحب کھچ ہو گیا لاجواب ہو گیا اور تیسرے مناظرے تے حواس باختہ ہو گیا شیخ پا ہو گیا ال بللیاں مارن لگ پیا منہ چو چگاں چھٹ گئیاں گل کوئی نہیں منہ نکل دی بس یہی کہی جاندہ ہے ابراہیم تیرے دلائل دا سامنا نہیں ہو سکتا تیریاں باتاں دا جواب نہیں دیتا جا سکتا تیریاں دلیلاں ان میٹ نے لا جواب نے بے مثال نے میری تا ہن ایک ہی گل ہے کہ تیرا رب میرے مقابلے چاہ جائے میدان لگ جائے میں اپنی سکورٹی لے آواں میں اپنی ملٹری لے آواں میں اپنی کمانڈو لے آواں میں اپنی آرمی لے آواں تیرے رب دیاں فوجاں بھی آ جان مقابلہ ہوے گا جیڑا جت جاوے گا وہی رب ہوے گا کڈا بہک گیا ظالم جناب ابراہیم خلیل فرماندے نے حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرے چنی سکت جرت نہیں میری انی ہمت نہیں کہ میں مولا تینوں کمائے دے مقابلے چ کوئی فوج لیا میں انی جرت کیمیں کر سکنا ہے اس کمینے بدبخت نے تے منہ بکواس کر دیتی پر میں کچھ نہیں کہنا میں یہی کہاں گا حسبی اللہ میدان لگ گیا تخت سج گیا فوجاں آ گئیاں کمانڈو آ گئیاں ملٹریاں آ گئیاں دھینگاں مارن لگ پے لاب سنیاں کرن لگ پے پھڑا مارن لگ پے پٹاخے چلان لگ پے جناب ابراہیم آ رہے نے سادگی دے وچ بے باک مواحد مبلغ میرے اللہ تعالیٰ دی رحمت قدرت جوش دے وچ آ گئی فرمایا جبریل جاؤ وادی مہین دے مچھرانو آرڈر کر دیو نکا جا سراخ کر دیو اور انہاں نو دس دیو آج تساں خدائی دسترخان تے ناشتہ نہیں کرنا بلکہ نمرودیاں فوجاں دے دی رات پی پی کے ناشتہ کرنا ہے انہاں دے پیجے کھانے نے تے چھٹنے نے مچھر آئے اور سارے میدان تے چھا گئے ہنیرا برپا ہو گیا حواس باختہ ہو گئے انہاں دے اسلے انہاں تے چل گئے ساریاں فوجاں تباہ ہو گئیاں برباد ہو گئیاں اور انج ظالم پتہ نہیں تاج کدھر اٹھ گیا ہے داڑھی کھل رہی ہے کپڑے مسئلے نے اپنے محل وچ نسیا بیڈ تے جا کے گر گیا ملکہ کہن لگی مجھے سمجھ نہیں ہوندی آج تو ہو کی گیا ہے پرچھائیاں اٹھیاں نے رنگ پیلا زرد ہے نیلا کالا ہندا جا رہے تاج کدھر جے کدی تساں کریز نہیں سی ٹوٹن دیتی آج کی بن گئی ہیں انج ڈگا جس ویلے تو ایک مچھر اڑتا سامنے دسیا مچھر تے چیخاں مارن لگ پیا چلان لگ پیا کہندا ملکہ میری خیر نہیں ہوں رب دا فوجی آ گئی میرے پیچھے ہن میری خیر نہیں تے ہویا کی روایت ہے کہ نمرود ظالم بیٹھا تھا ایک روز مسند کے اوپر کھڑے تھے آگے اس کے خدام سارے وہ جو بات کرتا تو کرتا تھا اکڑ کر
خدا نے یوں کرشمہ دکھایا، غصہ ناک میں ننھا سا مچھر لگا موزی چیخنے پٹکنے دیوار و در پر، کہنے لگا ماں بے دولت کے سر میں جوتے لگاؤ، آتا ہے آرام کچھ میسر۔ جتیاں کھاندہ کھاندہ دنیا تو گیا، کیوں جی گل صحیح ہے کہ نہیں؟ جتیاں کھاندہ دنیا تو گیا، اور میرے اللہ کے چکنے والا، او دی توحید نو مننے والا، او دی وحدانیت یقین رکھنے والا، او دی بندگی کرنے والا، او دے اگے سجدہ سجود کرنے والا، ساری کائنات دے ہادی تے رہبر دا بھی پیشوا بن گیا۔ کائنات دے ہادی نو آکھیا وَاتَّبِعْ مِلَّتَ ابراہیم حنیفہ، سونیا ابراہیم حنیف دی تساں پیروی کرنی ہے، سبحان اللہ۔ کائنات تہاڈیاں پیرویاں کرے، تسی انہاں دی پیروی کرو۔ کون ابراہیم؟ ساری قوم ایک پاسے پرواہ نہیں، نمرود تے نمرودیت دے نال ٹکرائے پرواہ نہیں، حوصلہ جھگرا ضبط استقامت نہیں، پرواہی کوئی نہیں۔ ساری قوم دے عمائدین، ساری قوم دے رؤساء، سارا نمرودیت اور انہاں دے وزراء سارے رل کے فیصلہ کر دینے، گل آجے سمجھن والی۔ کالو حرکو وانصروا آلہتکم ان کنتم فاعلین، روز جو بزت انیا، روز جو لانتا پونیا، روز جو خفا انیا، روز جو رسوات ذلیل انیا۔ ساتھوں ابراہیم دے دلائل دا جواب کوئی نہیں دتا جاندہ، کوئی نہیں دے سکدے۔ انج کریے سارے رل کے جناب ابراہیم نو ساڑ دئیے، اپنی جان بچا لئیے، اپنی جان بچا لئیے۔ گل سمجھ رہے ہو؟ ذرا غور کرے جے، سارے رل کے ساری قوت صرف کر کے لکڑیاں ایندھن اکٹھا کیتا، 4 میل مربع دے وچ لکڑاں چنیاں، 4 میل ادھر، 4 میل ادھر، 4 میل ادھر، 4 میل ادھر، 4 میل اچھیاں لکڑاں چنیاں، بروزہ پایا، لکاں پائیاں، پتہ نہیں کیڑیاں کیڑیاں تاتاں استعمال کیتیاں کہ کائنات دے وچ آج تک اتنی بڑی چکھا نہ کوئی جل سکیے، نہ قیامت تک جل سکے گی۔ اور شیطان ابلیس نے جناب طریقہ دس دیتا بھی انج گوپیے دے وچ بٹھا لو، منجنیق بنا لو، اور انج جسلے اٹھاؤ گے، ہلارے چڑھاؤ گے، انج زور دے نال وگاؤ گے، چکھا دے بالکل سنٹر دے وچ جا کے گرن گے۔ ہم سوچو بھی کنے انتظامات نے۔ اور ملائکہ دہل گئے، ملائکہ دہل گئے، اسرائیل آئے، جبریل آئے، فرشتے آئے، آ کے منتاں کر دینے، اجازتہ مانگ دینے، ترلے لیں دینے، جناب ابراہیم ذرا گلاب ہلاؤ، تمنا فرماؤ، دعا تسی کرو، التجا تواڈی ہووے، آہوزاری تواڈی ہووے۔ حکم اللہ نے پیشگی دے دیتے نے، ساری چکھا انہاں تے پلٹا دواں گے، توانوں اٹھا کے لے جاواں گے، توانوں بچا لواں گے۔ جناب ابراہیم فرماندے نے، او جبریلا پراں جا، تینوں تے پتہ ہی نہیں میرے عقیدے دا، میرے توکل دا۔ او ظالما تو نہیں سمجھدا میرے عقیدے نوں، اور میں کہاں کہ یا اللہ تیری راہ دے وچ میں سڑا نہ، میں مرا نہ۔ اور میرا عقیدہ ہے، میری خواہش ہے، میری حسرت ہے، میری آرزو ہے، میری طلب ہے، تیری راہ وچ مولا
جل جاں میں جل جاں سڑ جاں بل جاں میں میرا پہنچے سیک زمانے نو ربا دے دیدار دیوانے نو کت خیر ملنگ مستانے نو کہندہ جناب اینی چگا 40 میل تک بستیاں سواہ ہو گئیاں جے فصلاں لوس گئیاں جے درخت سڑ گئے جے اور فضاواں میں چڈن والے پرندے بھی پھج کے زمین تے گر گئے جے تو جناب ابراہیم فرماندے نے وہ پھر کی ہو گیا او جبریلہ کم دلیا پھر کی ہو گیا اتوال چکھا کفاراں والی پامبڑ بھڑک مچاوے اتوال آتش حب الہی تیز علم بالاوے دو طرفاں وال آتش مچی شولہ تیز مرندہ ہٹ جبریلہ ویخ نظارہ ان کے میں رب کرندہ پرا ہو جا ویخ نظارہ ان رب کے میں کردہ ہے رب کے میں کردہ ہے میں تے چونا ماں 1000 وری اللہ دی راج سڑ جاواں مینوں پرواہی کوئی نہیں میں تے چانا ماں کہ میرے لوں دی قربانی ہوئے میرا اللہ میرے تے راضی ہو جاوے میں اپنے اللہ نو خوش کرنا چاہنا ہے ان جناب ہویا کہ انہاں نے چیخا وچ وگایا اور جناب ابراہیم اپنا او محبوب وظیفہ کر دے حسبی اللہ تسی بھی کری کہہ لو حسبی اللہ نعم الوکیل نعم المولا و نعم النصیر انج جناب چیخا دے وچ گرے بے ایمان ترل منارے تے بیٹھا ویکھ رہا نظارہ بیٹی رازہ کول سو چیخاں نکل گئیاں بیٹی رازہ کہن لگی پاپا ویکھ اے تے انج آگ وچ جا کے بہ گئے نے جے میں کوئی شہزادہ تخت تے بہ جاندا ہے انہوں تے پرواہ بھی کوئی نہیں اللہ دا ذکر جاری ہے اللہ دی تسبیح جاری ہے انج سر پھڑ لیا لانتی نے اور جاؤ میں تفصیلات دے وچ نہیں جاندا حقانی صاحب کہندے ہوندے نے دل جوش میں لا فریاد نہ کر تاثیر دکھا تقریر نہ کر میں تاثیری بات عرض کرنی چاہنا ہے کہ جس ویلے 7ویں دن آئے نا چیخا چو باہر تیجے دن دی بھی روایت ہے پر ممکن نہیں کہ اتنی بڑی چیخا 3 دنوں سے ٹھنڈی ہو گئی ہوئے میرا یقین وہ 7ویں دن والی روایت ہے جس لئے باہر آئے کوئی دھواں نہیں کوئی گرد غبار نہیں اس طرح ہی کپڑے چمک رہے نے چہرہ دھمک رہے گلاب دے پھول دی طرح اور اوہی زبان تے کلمہ جاری ہے حسبی اللہ نعم الوکیل نعم المولا جس ویلے جناب باہر آئے بیٹی نمرود دی رازہ سب تو پہلوں کلمہ پڑھ دیئے اندیے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ جیڑا عالم جیڑے عالم جیڑے مشائخ نہ موج نال تے اگوں بھی پھر بجلی بند ہو کے انہوں دا استقبال کر دے پر سانو قدر ہے اپنے مہمان دی اور سانو قدر
اس ساڈے سٹیج دے روح بیان دی خطیب پاکستان دی آ گئے نے نا، انشاءاللہ ٹھنڈ پا ہی جان گے بجلی اللہ لو جی گل اور حضرت مولانا سفیان صاحب حضرت آندے نے 100 ہاتھ رسا سرے تے گنڈ. میں عرض کرنی چاہنا ہے کہ انج جناب آ کے چمٹ گیا ابراہیم علیہ السلام نو جپا مار لیا، اٹھا کے اپنے محل وچ لے گیا، محل وچ لے جا کے پیری پہ گیا، منتاں کری جاندا ہے، ترلے لئی جاندا ہے، ہاڑے پائی جاندا ہے. جناب ابراہیم ادھی حکومت لے لو، مرضی دا رشتہ لے لو، جنی منہ کڈو دولت لے لو، پر میرے نال کوئی تھوڑا جا ترس کرو، کمپرومائز کرو. میرا اس قوم نے سر تے وال کوئی نہیں رہن دینا. گنجا تے گئی سی بے ایمان، میرا کوئی وال نہیں سر تے رہن دینا، میرے نال کمپرومائز کرو. جناب ابراہیم فرمان لگے ہو جھوٹے او کمینیاں، اور دولت نو اساں کی کرنا ہے، حکومت نو اساں کی کرنا ہے، رشتیاں دا سانو کی لالچ ہے. اسی اللہ دی توحید دا پرچم بلند کرنے والے، اسی دین دی نشر و اشاعت تبلیغ کرنے والے، اسی اصلاح امت کرنے والے، لعنت پاؤنے حکومت تے، لعنت پاؤنے دولت تے. سانو او دا کرم ہی کافی ہے، سانو او دی ساڈا عرشاں والا، ساڈا عرشاں والا. یار 5 منٹ انہوں کو ترلے نہ لے نے کھلو جو درہ. ساڈا عرشاں والا قادر ہے، ساڈا عرشاں والا قادر ہے، سانو کسے چیز دی تھوڑ نہیں. ساڈا مدنی امام اعظم ہے، ہو سانو ہور کسے دی لوڑ نہیں. اللہ اللہ کہن لگا تینوں خدا دا واسطہ ہی میرا ایک ترلا مان لا. فرماؤں لگے تو گل ایسی کر دیتی ہے کہ ہم تے مینوں مننی پینی ہے. او خدا دے نا تو اسی ہر شے قربان کرنے والے، جان قربان کرنے والے، جہان قربان کرنے والے. گل کر کی منونا ہی. کہن لگا جناب کچھ دیر لئی بابل دے وچوں ہجرت ہی کر جاؤ، میرے کو کاکھ رہ جانا. یہ 2 ہجرتاں قرآن نے بیان فرمائیاں نے. پہلی بابل دے وچوں فرمائی، فرمان لگے کل میں کپڑے دھواں گا اور پرسوں میں ہجرت کر جاواں گا. کہنے لگا واسطہ جے تواڈے خدا دا، جاؤ تے اپنی مریدنی رازا نو بھی میری بیٹی نو بھی نال ہی لے جائے جے. دیکھ لو کیویں آکڑاں بھج دیاں نے، اور توحید والیاں دیاں کیویں عزتاں تے عظمتاں کائنات تے دوبالا ہوندیاں نے. انج ہجرت فرما کے گئے، پہلی منزل تے پہنچے، رازا دا اور اپنے بھتیجے لوط دا نکاح کر دیتا. اللہ نے سر تے نبوت دا تاج رکھ دیتا، علاقہ تفویض ہو گیا، انہاں نو ادھر روانہ فرما دیتا. آپ پھر عازم سفر نے بڑی بادشاہی دے وچ پہنچے کہ اوتھے جناب سینکڑے دی تعداد چ شہزادے، نواب، رئیس، انج جناب ون پورنیاں پوشاکاں اور خوشبوواں رو دے نظر آئے. پوچھا سناؤ، کہن لگے
بس امیداں لے کے بیٹھے ہیں کئی دنوں تو. ایتھے تواڈے اج کوئی عید دا دن ہے کہن لگے نہیں جناب عید دا نہیں اج دید دا دن ہے. بادشاہ دی شہزادی جوان ہو گئی ہے, انہیں پیو نو منا لیا ہے بھئی سارے ملکاں دے شہزادے کٹھے کر لا, سوداگر کٹھے کر لا, تاجر کٹھے کر لا, میں اپنی مرضی دا وار آپ پسند کراں گی, میرا نکاح او دے نال کیتا جائے گا. ہن جناب انہاں دیاں لاڑاں وگنڈیاں نے تے جناب ابراہیم بھی اسے پارک وچ ہی کھڑے نے. شہزادی آئی سارے وچوں گھومدی گھماندی پھردی جناب ابراہیم دے کولوں لنگھی تے انہاں دے کندھے تے ہاتھ رکھ دیتا. دیکھ لو جدوں اللہ عزتاں بنائے, جدوں اللہ عزتاں بنائے لجاں نبھائے, جناب ابراہیم دی شادی شہزادی سہرا دے نال ہو گئی. معاہدہ تو انہیں بننا ہی بننا سی. دونوں تبلیغ کر رہے نے, توحید دی تعلیم پھیلا رہے نے. بادشاہ خفا ہو گیا, کہنے لگا نکل جاؤ میری ملک دے وچوں, میری بادشاہی دے وچوں. میں بہت برا جے, اے حکمران ہوندے ہی برے نے تے ہن تے برے ہی حکمران ہوندے نظر آوندا نے. پتہ نہیں ہن مدنی صاحب دے عطاب تو بچ دے نے کہ نہیں بچ دے, پر میں انہاں دا حامی ہاں, میں شروع تو انہاں دا ہی حامی ہاں اور انشاءاللہ اساں مواحداں دی حمایت کردے ہی رہنا ہے, مواحداں دی حمایت کردے رہنا ہے اللہ دے فضل و رحمت دے نال. ہن جناب ہویا کہ دوسری ہجرت اتھوں فرمائی جنہوں قرآن نے بڑی فساد دے نال بیان کیتا ہے. سرزمین مصر تو گزرے, فرعون مصر نے اپنی لات پوری کرنے واسطے, لعنت کھٹن واسطے, منہ کالا کرنے واسطے جناب سائرہ نو الگ رکھیا, جناب ابراہیم نو الگ رکھیا اور حملہ کرن دی کوشش کی تھی. زمین وچ تنسیا, ترلا لیا, دعا منگی سیدہ سائرہ نے, بچ گیا. پھر حملہ کیتا, پھر دعا منگی, بچ گیا. تیسری وری پھر بے ایمان لپ گیا, گوڈیاں گوڈیاں تک زمین سے تنس گیا. چیخاں نکل گیا, ماں جی مینوں بچا لو, خدا واسطے میں بچ گیا, میں تو اڈا ساری زندگی ادب کروں گا, میں کدی حرامزدگی نہیں کراں گا. حضرت سارہ دی دعا نال بچیا اور انہیں اپنی بیٹی شہزادی ہاجرہ کنیز بنا کے نال توڑ دیتی. ماں جی اے ہمیشہ تہاڈی خدمت کرے گی, اے تہاڈی خدمت دے وچ رہے گی. ہاجرہ بھی شہزادی تے سارہ بھی شہزادی تے دو شہزادیاں دے لاڑے ابراہیم خلیل الرحمن, اور دوواں دے وچوں اللہ نے پتر دیتے. وڈی بی بی دے وچوں شہزادہ اسحاق, چھوٹی دے وچوں شہزادہ اسماعیل اسحاق دی لڑی چوں. 250 پیغمبر یکے بعد دیگرے آئے اور اسماعیل شہزادے دی لڑی دے وچوں 67 بادشاہ آئے. آخر تے دو جہانہ دے سردار محمد مصطفیٰ آئے. دسو کنا فائدہ ہویا اللہ والے بندا, اللہ اگے چکندہ, اللہ نال پیار پاندہ, اللہ دی وفاداری کرندہ, اللہ دے اگے چکندہ, اللہ نو اپنا حاجت روا مشکل کشا بنندہ. اور سورت صافات دا ایک مقام عرض کر کے میں گزارش ختم کرا. ان ابراہیم کان امتن, اور مجمع بڑے بڑے پر ایمان تے یقین ٹھلے ہولے اللہ ماشاءاللہ تواڈے مضبوط نے دنیا نالوں. میں ٹھلیاں دی بات کر رہے ہیں,
इन्ना इब्राहीम कान उम्मतन कानितन लिल्लाह वलम यकु मिनल मुशरिकीन शाकिरन लिअनउमिही इज्तबाहु वहदाहु इला सिरातिम मुस्तकीम। और कायनात वालियो क्यों अपने महबूब नू अपने इब्राहिम खलील दी इत्तिबा दा हुक्म दिता? क्यों इन्हां दी जिंदगी नू इन्हां दी सीरत नू महबूब वास्ते उसवा हसना करार दिता? ओ कल्ले ही ओ इनकलाब बर्पा कर गए कि उम्मतां दे कोलों ऐसे इनकलाब ना लियांदे गए। उम्मतां दे कोलों उन्होंने वफादारी दी अखीर कर दी, असी फिर अपनी अता दी भी अखीर कर दी। उन्हां दियां जिवें वफावां कसरत दे नाल इवें साडियां अतावां भी फिर कसरत दे नाल मकामे खलील ते पहुंचे। बैतुल मुकद्दस तो 13 मील दे फासले ते मकामे खलील दुनिया दा ओ टुकड़ा जमीन जे जिथे अज भी हर मौसम दे विच हर फल हर जिनस हर फुल हर सब्जी दी पैदावार लई जा सकती है। जिसले पहुंचे अल्लाह ने फरमाया जिबरील जाओ मेरे खलील नू कह दियो पहाड़ी ते चढ़ के 4 चफेरे निगाह दौड़ाओ, हथे निगाह तक सारी जमीन तुहाडी मलकीयत है। और इन्ना अल्लाह ने अनाज दिता, इन्ने फल, इन्ना गल्ला, इन्नी दौलत कि सैकड़े लोग रोजाना इब्राहिमी लंगर तो रोटी खा के जाते सन। मना हा मन दुध काड़ काड़ के कड़ाइयां दे विच लोकां नूं खुला ही पियाना ते नाल देसी घ्यो दे जनाब बाकर खानियां खवानियां। उन्होंने इस ध्याने लगा के अल्लाह दी तौहीद सुनानी, तबलीग फरमानी। 40 जी शेड सन इब्राहिम अलैहिस्सलाम दे, 40 हवेलियां, हर शेड दे विच 100 जानवर, 40 हवेलियां जनाबे इब्राहिम अलैहिस्सलाम दियां। इन्ना अल्लाह ने तो मैं आखिरी गल ते अपनी गुजारिश खत्म करा कि इंज ना एक दिन डीगर तो पिछे इंज समझो भी मदनी साहब की तकरीर तो बाद इंज पहाड़ी ते खड़े ने गुलामां नूं जनाब हदायत दे रहे ने। थोड़ा जा दिन रहिंदा है ते कंड दे पीछे 2 जवान खड़े ने, इंसानी सूरत में फरिश्ते आए ने, बड़ी प्यारी खुश लहान मदनी साहब की आवाज वर्गी आवाज कट के ते एक फरिश्ता आंदा अल्लाहु अकबर अल्लाहु अकबर। जनाब इब्राहिम जनाब बरजस्ता कहन लगे ओ जवाना ठंड पा दी हो मेरे दिल नू, मेरे अल्लाह का नाम बुलंद करके बड़ा मजा आया है, बड़ा लुत्फ आया है। मैं 100 जानवर तेनू इनाम देना वा, एक बारी अल्लाह का नाम फिर सुना दे। उन्हें फिर पुकारिया, कह लगे मैं 100 जानवर तेनू इनाम करना वा, एक बारी अल्लाह का नाम फिर सुना दे। फरिश्ता भी हाथ बन के खलो गया, कह लगा जनाब ना सानू जानवरों की लोड़ है, क्योंकि ना असी चोन जोगे ते ना कौन जोगे ते ना पीन जोगे। असी ते बस मतैदी कर सकने हजरत इंसान दी, हर मुसलमान दी और नबी दे गुलाम दी, तौहीद दे पैरोकार दी। सानू ते बस ये हुक्म है जदों कोई निक्का जिहा नदान भी घरों निकले ना मेरा कुरान पढ़ने वास्ते तुसी अगे बढ़ के उन्हां दा इकराम करना है, एहतराम करना है, उन्हां दे पैरां थले पर बिछाने ने, फख्र महसूस करना है।
اور تہاڈی یہی وڈیائی بڑی ہے کہ اس نکے جے ندان دے پیراں تھلے پر بچھاؤ، کیونکہ دا باپ میرے محبوب دا غلام ہے، مسلمان ہے، صاحب ایمان ہے، او دا توحید و سنت ہے، ایک آن ہے، اس واسطے تسی پیراں تھلے پر بچھایا کرو۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک پروردگار انہاں دے نقش قدم تے چلائے، اور خاص روح پرور ایمان افروز لہجے دے وچ اج مدنی صاحب نو بیان کرن دیاں توفیقاں عطا فرمائے، تے سارے نو ہمہ تن گوش بن کے سنن دی بھی اللہ تعالیٰ توفیق عطا فرمائے کہ کھانا الحمدللہ انہا زیادہ تیار ہے، بھئی انہیں ساتھی ہور بھی ہونا تو انشاءاللہ کھانا نہیں مکن لگا، پامیں روٹیاں کھایا جے، پامیں نان کھایا جے، پامیں چاول کھایا جے، انشاءاللہ ہر چیز وادو ہوئے گی اللہ دے فضل و رحمت دے نال۔ نہیں لگ پیس نہیں ماشاءاللہ،